لو جی، جگنی رات دا وائرل ہویا، تہانوں اس خوشی دے وچ تہانوں اک نویں ویڈیو سنا رہے آں۔ واہ سرکار، ویڈیو سناؤ، ایہہ کی کردے او؟ او یار، میں تاں ویڈیو سنانی سی، میں نچنا۔ او بند کر یار۔ او جناب، ویڈیو تہانوں سنا رہیا نویں۔ اچھا۔ میرا سی اک یار۔ اچھا۔ اوہدا ہویا نواں نواں ویاہ۔ اچھا۔ اوہدا ویاہ ہویا جناب، اوہناں کوئی 4-5 دن لنگھے نا تے اک ویاہ تے سانوں ہور کسے نے آکھیا سی۔ اچھا۔ تے ہاں آکھیا چلو ٹھیک اے، ٹر چلنا۔ لو، ایہہ نویں سن لو۔ او یار، کی کردے او؟ مینوں ویڈیو سنان دیو۔ اچھا۔ او میں کہیا یار ٹھیک اے، ٹر چلاں گے۔ اچھا۔ کہندا ٹھیک اے۔ تے جدوں ویاہ چ آؤن چ رہ گئے نا 2 دن باقی۔ اچھا۔ تے مینوں آہندا، جگنی، اوتھے پکیا ہونا نکا گوشت۔ اچھا۔ تے گل ایہہ وے کہ یار نا، اساں گھروں روٹی نہیں کھا کے جانا۔ واہ۔ میں کہیا یار، اگلے گھر جانا وی اوہ نصیباں دا جو کوئی لبھنا روٹی کھا کے جانا۔ انج نہیں کری دا ہوندا۔ اچھا۔ آہندا نہیں، نکا گوشت یار رج کے کھاواں گے۔ او بس، بس، سیمی کی کر؟ او سیمی یار، تینوں نہیں آرام۔ اچھا۔ او نا، میں کہیا انج نہیں کری دا ہوندا۔ نرگس۔ آہندا نہیں۔ میں کہیا چل ٹھیک اے۔ او جناب، اوہنے نا روٹی کوئی نہ کھادی۔ تے مینوں پتا سی، میں کہیا میں کھا کے جانا واں، جنا کو اندر روٹی کھانی اونی کو کھانی اے نا۔ ہاں۔ او جناب، او بڑا خوش۔ لو جی، اوتھے نا، او ویاہ سی اصل نا گجراں دا۔ اچھا۔ لو جی، نرگس وی آ گئی جی وچ۔ او بند کر دے۔ اچھا۔ اچھا، او ویاہ سی جناب گجراں دا۔ اچھا۔ او گجراں دا ویاہ تے جناب بڑا خوش۔ اچھا۔ میرے وی بیلی سن، ایہدے وی بیلی سن۔ ایہہ جناب بھکھن بھانا جا کے اوتھے نا ڈھڈ گھٹ کے نا کرسی تے بہہ رہے۔ اچھا۔ او جناب، اوتھے نا ڈھڈ گھٹ کے تے بہہ رہے آ۔ اچھا۔ تے میں ایہنوں آکھیا، میں کہیا گل سن میری، توں جو ایڈا تنگ ہون ڈیا، تے توں روٹی کھا کے آؤنا سی، تینوں نہیں سی پتا ایہہ گجراں دا ویاہ، ایہناں شام نوں روٹی دینی سی۔ اچھا۔ فیر لا۔ اچھا۔ آہندا یار جگنی۔ او تکاویں نا۔ یار تینوں، میں کہیا یار گل سن، تینوں نہیں پتا ایہناں روٹی شام نوں دینی سی؟ اچھا۔ آہندا یار جگنی، توں مینوں صحیح آہندا ہے روٹی کھا کے جانا اے۔ تے او جناب، اوہنے آکھیا، خیر جی نکا گوشت پکیا، رج کے کھا لاں گا۔ اچھا۔ میں کہیا گل وی تیری صحیح اے، میرے اگوں تینوں لبھے کوئی نہ۔ فیر لا دے، لا دے۔ او جناب۔ بس اوئے۔ او جناب، میں کہیا گل تے تیری صحیح اے، میرے اگوں تینوں لبھے کوئی نہ۔ او فیر کی ہویا؟ او جناب، او جدوں نا روٹی اوہناں دھری نا اگے۔ او توں بھلا کسے نوں پچھ ہی لے، او بس اوہدا ذہن ایہہ سیگا کہ نکا پکے آ۔ اچھا۔ او ہو۔ چلو میرے نصیب چنگے، میں تے بھائی رج کے گیا، مینوں اینی بھکھ وی کوئی نہیں سی۔ اچھا۔ مینوں اوہدی ٹینشن لگی سی۔ او جناب جی، اوہناں نا کوئی لایا نا کرسیاں جو ڈاہیاں نا، کوئی پراتاں جیہاں دھریاں اوہدے ٹیبل تے۔ اچھا۔ آہندے نے، آؤ جی روٹی کھا لو آ کے۔ اچھا۔ آہندا، لے بھائی جگنی، اج میں بدلے لینے نیں پورے۔ نچ کے بدلے لینے۔ ایہہ نچ کے اوہناں کول بدلے لینے ہن؟ آہندا، میں بدلے لینے نیں اج پورے۔ اچھا۔ میں کہیا ٹھیک اے۔ میں جناب اوہدے نال نا میں ٹر پیا۔ میں بھائی مینوں نا شک ہو گیا۔ اچھا۔ میں مینوں لگدا نکا گوشت نہیں۔ اچھا۔ تے بعد میں کہیا شغل چنگا لگے دا۔ اچھا۔ او جناب اوتھے نا ایں کر کے بھائی بیٹھا کرسی تے، چکی اوہنے پرات تے دال چول۔ اچھا۔ اچھا۔ او جناب، او نا، او دال چول۔ اچھا۔ اک پرات جیہڑی اے، اوہدے اتے او وی کجی سی۔ اچھا۔ او نا، او کدی نا چکن لگے ہتھ، فیر پچھاں کر لیا۔ اچھا۔ میں کہیا مینوں لگدا کہ ایہنوں شک پے گیا، ایہہ وی گوشت نہیں ہونا۔ اچھا۔ او جناب، اوہنے فیر اس طرح کیتا، اوہنے ہمت کھلار کے بھاجی اوہنے اودوں چکیا ڈھکن توں دہیں۔ اچھا۔ ہاں۔ قصہ سنا رہے او سرکار۔ اچھا، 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 یار، کی کردے او تسی؟ او جناب، اوہنے ڈھکن چکیا تے او دہیں۔ اچھا۔ او جناب، میں یقین کر کے مننا، مینوں جیہڑی بھکھ لگی سی، مینوں اوہ وی مر گئی۔ اچھا۔ میں کہیا، تیرا کی بنیا؟ آہندا، مینوں ہور لگ گئی اے۔ اچھا۔ میں کہیا، ہن میرا کی حل اے؟ ہاں۔ او جناب اندروں کڈھے گالاں۔ ہاں۔ میں کہیا، یار، گل ایہہ وے، میں کہیا، لالچ ہوندی اے بری بلا۔ میں کہیا، گل ایہہ وے کہ توں مینوں آکھیا سی روٹی نہیں کھانی۔ تے میں ویکھ لا گھروں کھا کے آیا، رج کے آیا۔ تے میں کہیا، اگے پتا نہیں کی بننا تے کی نہیں۔ جیہڑے گھروں بھکھے، اوہ باہر وی بھکھے۔ ہیں؟ آہا۔ چلو جی۔ میں کہیا، جیہڑے گھر وی بھکھے، اوہ باہر وی بھکھے۔ اچھا۔ میں کہیا، بندہ اک گھر جاوے نا، تے اوہ بندہ رج رہندا۔ جدوں اوہنے دو دو گھر ذہن چ رکھ کے جانا، اوہ بھکھا ای رہندا۔ میں کہیا، توں گھروں وی بھکھا گیا، توں اگوں وی بھکھا ای رہیا۔ اچھا۔ او جناب، گل ایہہ وے، یقین کر کے منیا، اوہ جنیاں ویاہواں تے وی گیا جے نا، اوہ آہندا، اگوں لبھے نہ لبھے، میں گھروں کھا کے جانا۔ مینوں سویرے ٹکریا اوہ۔ اچھا۔ تے مینوں آہندا، جگنی، توں اج بڑا خوش ایں۔ میں کہیا، یار، گل ایہہ وے، میرے نال رات نوں لوکاں بڑا ای پیار کیتا۔ تے مینوں بہت زیادہ اینا کو خوش آں، میں تینوں دس ای نہیں سکدا، بس توں اج اپنی تیاری کر لے۔ اچھا۔ توں مٹھی۔ اچھا۔ میں کہیا، پتر، توں اج اپنی تیاری کر لے۔ اوہ بھل گیا سی۔ اچھا۔ میں کہیا، گل سن میری۔ میں جیہڑا چلا واں اودھر پیلیاں ول۔ ایہہ اودھر کی اے؟ میں آکھدا پتیلا دھریا وی نکے گوشت والا۔ اچھا۔ میں کہیا، اوتھے جناب گوشت والا پتیلا دھریا وے تے اوہ یعنی کہ پک گیا ہونا۔ تے ساڈا نا ذہن انج پیا کم کردا، دل چ کوئی اوتھوں گوشت دا پتیلا چک کے بھاویں کوئی یا کوئی چول یا کوئی دہی دھر گیا ہووے۔ اچھا۔ اچھا۔ میں کہیا، دل چ گوشت دی تھاں تے کوئی ہور شے کوئی دھر گیا ہووے۔ ہاں۔ تے اسیں ویکھن چلے آں، اوتھے بندہ تے اک بھا آئے ہاں، دل چ اوہ وی بھاویں رل گیا ہووے، جگنی نال دوجا ہتھ کرنے آں۔ اچھا۔ تے آہندا، مینوں پتہ لگدا وا جتھوں توں کونا پیا۔ اچھا۔ میں کہیا، کرتوت ہوندی اے نا چنگی تے فیر انج نہیں ہوندا۔ ہاں۔ میں اپنیاں کرتوتاں سدھیاں رکھ، توں ماما گھروں بھکھا گیا، توں اگوں وی نکے گوشت دے لالے، دہی چول تے دال چول۔ او جناب، تھوڑا تھوڑا میرے نا ویہندا سی میرے ول، تھوڑا تھوڑا میں پچھے آیا، ایہنوں میں ڈکاں کہ میری ویڈیو نہ بنائیں۔ اچھا۔ میں اج میں بڑا خوش ہاں، اج میں اپنے یار دے ناں توں ویڈیو ماری۔ چلو یار، سٹاپ وی کر دیاں۔ اچھا۔ اچھا۔ او یار، آ جگنی بڑا خوش اے، سمجھو جھلا ای جگنی بن گیا۔ آئے ہوئے۔ ہیں؟ ہاں۔ آہندے نیں جے کسے نوں خوشی لبھے نا، تاں اوہنوں خوشی منانی چاہیدی اے۔ ہاں۔ ہاں جی۔ تے جناب، گل ایہہ وے، تے تہانوں وی جے کدھرے ویاہ تے جانا پوے نا، تے ایہہ نہ دل چ سوچیا کہ اوتھے مال چنگا پکا ہونا۔ ہاں، اوتھے روسٹ ہوئے یا کھیر فلانی ڈھمکانی انج تے ہووے۔ ہاں۔ گھروں اپنی وار تساں رج کے جانا۔ ہاں۔ اوتھے جنی کو تہانوں بھکھ ہونی، تساں تے اونی ای کھانی۔ ہاں۔ جنی بھکھ چوکھی ہووے دی نا، اونی روٹی تھوڑی کھادی جائے دی۔ ایہہ لالچ نہ کریا جے اسیں اوتھے جا کے لو جی اجاڑ پانا۔ لا دے، لا دے، چل جگنی، چل۔ اوتھے جا کے اجاڑ پانا۔ او کئی میں جی ویکھے جے، یقین کر کے منیا جی، میرجاں آلے جاندے نال اوہناں بٹویاں چ شاپر وی پائے ہوندے نیں۔ او تھلے پے گئیاں نیں، پانچ لگے۔ اچھا۔ او بھائی، اوہناں وچ شاپر وی پائے ہوندے نیں۔ کیوں پائے ہوندے نیں؟ سویرے جدوں اٹھاں دے نا، اٹھ کے تے فیر ایہدے نال فیر کھاواں گے۔ اوتھے کھادا نہیں جاندا تے نال لے آؤندے او۔ انج وی نہ کریا کرو، کوئی روٹی کھا کے جایا کرو۔ تہانوں میں مثال دسی، میں اگے جا کے کتے دہیں چول نہ ہون۔ اچھا۔ جناب، بڑی مہربانی ایہناں بھراواں دا، بہت بہت شکر گزار ہاں۔ یقین کر کے منیا جے۔ جنا کوئی جھوٹ آکھے نا، اوہ توں زیادہ میں شکر گزار ہاں۔ واہ۔ مزہ آیا جے؟ مزہ آیا، مزہ آیا سر۔ اب اس ویڈیو کو تسی نا اس ویڈیو نوں جیہڑی ہے نا کہ تسی لائک تے شیئر کریا جے تے اپنے بھراواں نوں وی شیئر کریا جے تے جگنی نال پیار کردے رہیا جے تے جگنی انشاءاللہ رنگ تہاڈے واسطے لیاوندا ہی رہوے۔ واہ۔ زندہ باد۔